ہے چنگی یا مندی گزر جانے آخر، ہے چنگی یا مندی گزر جانے آخر، ہے بہتر کہ اس نو سجا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی، انہوں نام آقا دلا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی، حیاتی گزارن دا سکھ لو سلیقہ، نبی دی غلامی دا اے ہو طریقہ، حیاتی گزارن دا سکھ لو سلیقہ، نبی دی غلامی دا اے ہو طریقہ، نبی دی غلامی دا اے ہو طریقہ، کیڑا طریقہ ہے کسے نال بندی نہ ہووے تے نہ صحیح، کسے نال بندی نہ ہووے تے نہ صحیح، نبی نال اپنی بنا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی، انہوں نام آقا دلا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی، اور محرم دی دسویں جد رات آئی، نبی دے نواسے نے اعلان کیتا، محرم دی دسویں جد رات آئی، نبی دے نواسے نے اعلان کیتا، نبی دے نواسے نے اعلان کیتا، کی اعلان کیتا ہے؟ اٹھو پردے دارو نرو بند ویلا، اٹھو پردے دارو نرو بند ویلا، اے رات رب نو منا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی، انہوں نام آقا دلا کے گزارو، جے چاہندے ہو گزرے حیاتی مثالی۔